کچھ کرن واسطے بندے دی آپ دیاں سستیاں نہیں جاندیاں ہڈ حرام بندہ آپ ہوندا ہے کام آپ نہیں کردا پھر کہندا کسے نے کچھ کر نہ دیتا ہوئے تے جڑا اصل پیر ہوے گا انہیں تے پہلے پوچھنا بھی ہاں بھی نماز بھی پڑھنا ہے کہ نہیں کیونکہ سب تو بڑی نحوست نماز ہے جڑا بندہ بے نماز ہے نا سب تو بڑی نحوست بے نمازی ہونا ہے اس تو بڑی نحوست ہی کوئی نہیں گھر چ 10 بندے نماز پڑھتے ہون تے ایک نہ پڑھتا ہوئے اس ایک دی نحوست سارے دے پیندی ہے تے جے پورا ٹبر ہی بے نماز ہوئے پورا ٹبر ہی نماز نہ پڑھتا ہوئے تے پھر کسے نے کچھ کرنا ہے یہ فیلڈ ایسی ہے جدوں تک پیر صاحب 5-7 کوڑ نہ مارن گل نہیں بنتی بکرا بھی ہوئے تے نال جناب کالا مرغا ہوئے تے زعفران منگاؤ تے فلانی شے منگاؤ تے فلانی شے یہ جدوں دین تو دوری ہوئے نا تے معاملات ادوں ہوندے نے بولو ادوں یہ معاملات اگے ودھدے نے اسے واسطے بندے نو دین نال مضبوطی نال رہنا چاہیے ہاں جڑا اصل پیر ہوئے گا وہ کہے گا دم کریے قرآن پاک دی آیت دسے گا نماز دسے گا یہ آج دے دور دی گل ہے تے جدوں سارا زمانہ ہی کفر دا ہے تے ادوں لوگاں دا اعتقاد کیسا ہوئے گا حضرت حلیمہ لے کے حضور نوں ٹر پئیاں جدوں ایک راہب کول گئیاں ایک کاہن کول گئیاں انہیں جدوں ویکھیا حضور دی اکھ مبارک سرخی ہے تے آکھن لگیا اے سرخی ہمیشہ دی ہے حضرت حلیمہ فرماندی نے ہاں یہ ہمیشہ دی ہے انہیں کہا اچھا پھر انہیں سرکار دی ایتے ختم نبوت علی مہر ویکھی اللہ نے ہر نبی نو مہر عطا فرمائی توجہ ہے جی ہر نبی نو اللہ پاک نے مہر عطا فرمائی ہر نبی نو مہر ملی ہے لیکن ہر نبی دی جڑی مہر نبوت انگوٹھی ہے سی ایک نبی جاندہ دوسرا آندہ انگوٹھی وہ دے کل چلی جاندی یعنی مہر تبدیل ہوندی رہندی ہے انگوٹھی جو میں تبدیل ہوندی ہے جو میں نبی تبدیل ہویا مہر تبدیل ہو گئی تے جدو سرکار آئے اللہ نے حضور دی مہر نبوت کندیاں دے درمیان ایتھے ٹھپا لا چھڑیا کہ جی میں ہون نبی آخری ہے ایمیں مہر بھی آخری ہے نہ نبی تبدیل ہونا ہے قیامت تک نہ مہر تبدیل ہونی ہے قیامت تک انہوں مہر کتاباں جو لکھے ایسی بھی اس آخری نبی دی مہر جڑی ہے رہن دے بھائی سجاد بھائی چھڑ دے نہیں تو میری گل نہیں سمجھ توجہ ہے رہی میرے بات میرے آقا امام الانبیاء سید الانبیاء تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم سرکار دی مہر نبوت ایتھے لگی ہوئی ہن قیامت تک کوئی ہور نبی نہ آئے گا نہ مہر تبدیل ہوئے گی تے یہودیاں دیاں کتاباں چ لکھیا بھی آخری نبی دی مہر ایتھے ہونی ہے تے انہیں جدوں تکیا تے انہیں رولا پا دیتا کہنے لگا جناب یہ تے وہی نبی ہے آخری نبی ہے نبوت یہودیاں کو چلی گئی ہے جلدی کرو معاذ اللہ انہاں نوں شہید کر دیتا جائے حضرت حلیمہ فرماندیاں میں حضور دی باں پھڑ لئی تے سارے میرے ارد گرد اکٹھے ہو گئے شہید کرن واسطے لیکن عجیب بات ہے نہ میں نظر آواں نہ حضور نظر آن تے آکھن ہونے تے ایتھے سی ہن کدھر گئے ہونے تے ایتھے سی ہن کدھر گئے اور جدوں یہ معاملہ آیا تو میں سمجھ گئی اللہ نے اکھاں تے پردے پا دیتے نے فرمایا میں لے کے واپس گھر آئی تو میں پھر ارادہ بنا لیا بھی حضور نو واپس ہی چھڈ آئیے کدھر کچھ ہو نہ جائے پھر حضرت حلیمہ لے کے حضور نو حضرت آمنہ کو لائیاں دوبارہ عمر مبارک 5 سال 4.5 سال پونے 5 سال بس یہ قریب ہے تے پھر آ کے آکھن لگیاں کہ اے تہاڈا بیٹا واپس کرن آئیاں تے حضرت آمنہ فرمایا ہنے تے تو لے کے گئیاں منتاں ترلے کر کے 6 مہینے تے تو مینوں کہندی سے میں 2-4 سال اور واپس نہیں کرنا تے تو ہن واپس کرن آ گئی حضرت حلیمہ کہنے لگے نہیں کوئی گل نہیں فرمایا کوئی گل تے ہے نا جدوں مجبور کیتا تے پھر حضرت حلیمہ دسیا کہ اے معاملات نے انج ہویا ہے انج بندے آئے تے انہاں حضور نو لٹایا تے آپ دا سینہ مبارک چاک ہویا پھر حضرت آمنہ ہنس پئیاں فرمایا حلیمہ تو میں پریشان ہو گئی ہیں اینو کچھ نہیں ہون لگیا تو تے ہون ویکھ رہا ہے میرے تے جدوں دا شکم وچ آیا ہے میں تے اودوں دیاں بہاراں ویکھ رہی میرا یہ بیٹا شان والا ہے میرا بیٹا یہ مقام والا ہے میرا بیٹا یہ عزت احترام والا ہے حضرت آمنہ پاک نے حضرت حلیمہ نو بڑا مال و دولت دیتا جو خدمت ہوندی ہے راج کے کی تے کمی تے ادوں دی بھی نہیں سی جدوں دی حضور نو لے کے گئی ہے اور نبی پاک علیہ السلام نو جس عورت نے دودھ پلایا ہے اللہ نے انہاں نو دنیا دیاں دولتاں دے نال نال ایمان دی دولت بھی عطا فرمائی انہاں چ کوئی ایک بھی بے ایمان نہیں رہی حضرت سویبیہ کلمہ پڑھیا بنو سعد دی ایک عورت نے حضور نے دودھ پلایا انہاں بھی کلمہ پڑھیا تے حضرت حلیمہ بھی حضور دا کلمہ پڑھیا اے نہیں بھی حضرت حلیمہ پاک رضی اللہ تعالیٰ عنہ حضور نو چھڑ کے گئیاں تے مڑ کے آئیاں نہیں 2 مرتبہ تے ثابت ہے نا حدیث دے اندر
کہ آپ مکے بھی آئیاں تے مدینے بھی آئیاں. بچہ ویسے بندے نو پیارا لگے تے انہوں ملن نو دل کردا ہے تے جے نال 4 دن گزرے ہون بندہ کہندا یار 6 مہینے ہو گئے نے سال ہو گیا ملاقات ہی نہیں ہوئی. تے کی خیال ہے جڑا ساری کائنات دے حسینہ دا سردار ہوئے, سارے نبیاں دا امام ہوئے تے جنہ اپنے دودھ مبارک پلایا ہوئے وہ حلیمہ جدا ایک لمحہ حضور تو بغیر نہ گزردہ ہوئے, کی خیال ہے وہ حضور نو ملن نہیں آئیاں ہون گیاں. مکے میں جدو سرکار دی شادی ہوئی ہے ادو بھی حضرت حلیمہ ایک مرتبہ حضور نو ملن آئیاں تے سرکار نے بڑی عزت کی تھی, بڑا احترام, بڑا اکرام, بڑا مقام. نبی پاک علیہ السلام نے کئی دن آپ نو مہمان رکھیا. پھر آپ نے حضرت خدیجہ نو فرمایا اے میری ماں ہے تیری خدمت کر. انہاں 40 بکریاں دیتیاں حضرت حلیمہ نو, اونٹنیاں دیتیاں, جانور دیتے, کپڑے دیتے, برتن دیتے, جو کچھ ہو سکتا ہے. چونکہ حضرت خدیجہ دی ساس بھی تے ہیں نا حضرت حلیمہ, رضائی ساس ہے. پھر نبی پاک علیہ السلام دی والدہ ہے, اور اسلام دے اندر تے جڑی والدہ ہے والد ہے وہ دا مقام ہی بڑا ہے. کائنات دے اندر واحد مذہب اسلام ہے جی میں جو وقت گزردا ہے ماں باپ دا احترام وددا ہے. ہر عقیدے والے والدین دا بے عزتی کردے نے, وقت گزردا ہے والدین دی عزت گھٹ دی ہے, اسلام دے اندر عزت ود دی ہے. اس تو اور کی مقام ہے کہ اللہ نے اپنی عبادت تو بعد اپنے محبوب دی اطاعت تو بعد حقوق العباد دے معاملے دے اندر سب تو پہلے جہدے نال حسن سلوک دا حکم دیتا ہے او ماں اور باپ ہے. او ماں اور باپ ہے. جی آنکھو تے میں ذرا قرآن چو پڑھ کے نہ سناواں. خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندا ہے. اللہ فرماندا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. کائنات قرآن پاک دے اندر بیان فرماندا فرمایا رب دا فیصلہ ہے بے عبادت خدا دی اطاعت مصطفیٰ دی. جدو معاملہ والدین دعوے فرمایا حسن سلوک کرو اپنے ماں باپ نال. اے جناب والا شریعت مصطفیٰ دی ہے, میرے آقا علیہ السلام دی شریعت دے اندر حکم ہے. جیڑا نبی اپنی امت نو والدین نال حسن سلوک دا حکم پہ دیندا ہے, کی خیال ہے انہاں اپنے ماں باپ دا کتنا احترام فرمایا ہوئے گا. حضرت حلیمہ پاک نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر مکے بھی حاضر ہوئیاں تے مدینہ شریف دے اندر جدوں حضور نے اعلان نبوت فرمایا ہے, میرے نبی پاک نے ہجرت فرمائی. جدوں سرکار ہجرت فرما کے مدینے پہنچے نے, حضرت حلیمہ پاک سرکار نو مدینے بھی ملن گئیاں نے. جدوں مدینے پہنچیاں سرکار دی بارگاہ دے اندر جدوں آپ پہنچیاں نے, میرے آقا علیہ السلام نے بڑی عزت فرمائی, بڑا احترام فرمایا, بڑا اکرام فرمایا. حتیٰ کہ پیارے آقا علیہ السلام نے حضرت حلیمہ دی باں پھڑیے, باں پکڑ کے میرا نبی حلیمہ پاک نو اپنی کملی والی چادر مبارک نے بٹھاندا ہے. بٹھا کے میرے آقا علیہ السلام جدوں تک حضرت حلیمہ بیٹھیاں رہیاں سرکار دے صحابہ فرماندے نے حضرت حلیمہ پاک بول دیاں میرے نبی اپنے کان انہاں دے قریب کر لیندے. پھر جدوں سرکار بول دے آپ اپنے لب انہاں دے کناں دے نال کر کے تاکہ انہاں نو سکلے سماعت دا معاملہ نہ ہوئے. جدوں جان لگیاں میرے آقا علیہ السلام نے کپڑے تے انعامات تے سواری عطا فرمائی. جدوں تک حضرت حلیمہ دی ڈاچی نظر آندی رہی ہے حضور کھلوتے ویکھ دے رہے نے. جدوں چلیاں گئیاں پھر صحابہ نے میرے آقا علیہ السلام تو پوچھا کملی والیا اے کون خوش نصیب عورت ہے جڑی تہاڈی خدمت دے اندر آئی ہے تے تساں کسے ہور وال نہیں ویکھیا, او دے نال ہی گلاں لگے رہے ہو, جتنی دیر بیٹھی رہی ہے کسے ہور وال تکیا کوئی نہیں. میرے نبی پاک نے فرمایا صحابہ کوئی عام
غلام عورت نہیں، میری ماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ. اچھی آواز نہ کملی والے سونے محبوب رب دے تے عزت ماں دی کر کے وکھا دتی آؤندی مائی حلیمہ نو ویکھ کے تے کملی والے نے کملی بچھا دیتی تے یاراں عرض کی تی سونیاں کون سیے جنوں کملی اتے تساں جگہ دیتی. نبی ہنس کے فرمایا وہ میری ماں ہے جے ہو وہ جدے سینے او مولا غذا دیتی. توجہ ہے جی. نبی پاک علیہ السلام حضرت حلیمہ دی خدمت فرمائی. اینا بھی سرکار دا کلمہ پڑھیا، اینا دے خامد حضرت حارث نے بھی حضور دا کلمہ پڑھیا. پچھلے جو میں دسیا ہے بھی حضرت بی بی شیمہ بھی حضور دا کلمہ پڑھیا. جیڑے جیڑے نبی پاک نال وابستہ ہوندے گئے جنہ خدمت کی تھی اللہ محروم نہیں رکھیا. جے سگا چچا ابو لہب خدمت کرے یعنی لونڈی نو آزاد کیتا ہے حضور دے آن دی خوشی ہے، جے اللہ انہوں محروم نہیں رکھدا تے جڑا نبی دا کلمہ پڑھدا ہوئے، جڑا حضور دے نعرے لاندا ہوئے، نبی دے نا تے سن کے خوش ہوندا ہوئے، نبی پاک علیہ السلام دی ذات تے درود و سلام پڑھدا ہوئے، ساڑا ایمان ہے اللہ پاک اس محبوب دے غلام نو بھی محروم نہیں رکھے گا. ہاں جی. ہن حضرت حلیمہ سرکار نو چھڈ کے واپس گئیاں. حضرت عبد المطلب بھی بڑی خدمت کی تھی، حضرت آمنہ پاک بھی بڑی خدمت کی تھی. پھر جدو سرکار کو لان دیا حضور بھی بڑی خدمت فرما دے. میں حضرت حلیمہ دا یہ موضوع ہے تے کلوز کر رہے ہیں کیونکہ آپ آگے جانا ہے. ہن نبی پاک علیہ السلام دی ذات مقدسہ آپ اپنی حقیقی والدہ حضرت آمنہ کو لا گئے. عمر مبارک 5 سال. کتنی؟ بولو تے صحیح، کتنی؟ 5 سال عمر مبارک. ہن بات ہے کہ جدو سرکار علیہ السلام دی امی دا حضرت عبداللہ نال نکاح مبارک ہویا، حضرت عبداللہ شادی دے کچھ دن بعد آپ ملک شام تجارت دی غرض نال گئے تے واپسی تے مدینہ پاک دے اندر آپ رہائش پذیر ہوئے، بیمار ہو گئے تے پھر آپ دا وصال مبارک ہویا. تھوڑا جا وہ بھی میں وضاحت کر دیاں کہ نبی پاک علیہ السلام دے جڑے نانکے نے وہ مدینہ شریف وچ رہندے نے، لیکن حضور دا نکاح، حضور دے ابے دا نکاح مبارک مکے وچ ہویا ہے. ہن جڑا رواج ہے نا برات والا، اے الٹ رواج ہے، اسلام دے خلاف ہے. جڑا ساڈا رواج ہے نا بھی اسی جدو شادی ہوندی ہے تے دلہن لین جانے ہیں تے پوری برات جاندی ہے. مکے دے اندر ادو یہ رواج نہیں سی، ہن بھی نہیں ہے میرے خیال سے، بہت گھٹ ہے ہن بھی، میرے علم چ نہیں ہے ایسا کوئی. او جدو رشتہ ہو جاندا نا تے دلہن والے دلہن نو لے کے دولہے دے علاقے چاندے، دلہن والے دلہن سمیت والدین بھان بھرا جو قربا بچی نو لے کے اوتھے آ جاندے، اوتھے نکاح ہوندا تے پھر او بچی نو دولہے دے حوالے کر کے آپ واپس اپنے گھر نو آ جاندے. ہن ساڈا جڑا معاشرہ ہے اسی برات لے کے دولہے والے پہنچے ہوندے نے دلہن دے گھر. اے ظلم ہے، صراحتاً ظلم ہے کہ جناب 200 بندے 250 بندے اسی پھر تھوڑے تے نہیں نہ جاندے. ہیں جی ناراض ہو گئے ہو؟ ہیں جی اسی کڑے تھوڑے 2-4 بندے اٹھ کے ٹور پے بھی چلو دلہن لے آئی ہے، نہیں. پھر پہلے شرطاں ہوندی بھائی ساڈا بندہ برات، بھائی ساڈی بڑی برادری ہے، اسی تے جناب 250 بندے لیانے نے، 200 بندے 250
بھئی وہ غریباں دے اتنے کیوں ظلم کرنے ہو 250 بندے تے 5 بندیاں دی روٹی کھوانی بڑی اوکھی ہوندی ہے تے 200 بندیاں دا کھانا کھلانا پھر کمی بھی نہیں رہنی چاہیے چاول بھی بریانی بھی کسٹر بھی تے چاہ بھی تے فلاں بھی تے فلاں بھی غریب آدمی جڑیاں 5 یا 6 بچیاں ہون مزدور آدمی ہے پہلے تے جہیز جیسی لعنت جڑی ساڑے گال پئی ہے باپ بیچارہ وہ دے بال سفید ہو جاندے نے کما کما کے آئی دے دور دے اندر تے گھر دا چولہا چلانا اوکھا ہے تے ایک بیٹی دا جہیز تیار کرنا تے کتنا جہیز جناب ماڑی تو ماڑی شادی غریب بندے دی بھی ہوئے نا تے 8-10 لاکھ روپیہ تے آج دے دور دے اندر معمولی بات یہ تو کوئی دوجی رائے کوئی نہیں نا باقی اگلیاں تے بڑیاں شادیاں تے وکری گل ہے غریب آدمی 10-12 لاکھ بیٹی دی شادی تے لگ جاندا ہے ہن جدی آمدنی 10-15-20 ہزار ہوئے 25,000-30 ہزار ہوئے کی خیال ہے باپ پہلے کما کما کے مر گیا پھر قرضے لا لا کے مر جائے گا اتوں اے برات دا ظلم پھر کپڑے لیڑے دینے نے جناب اے دولے دی ماں دا سوٹ ہے دولے دیاں بہناں دا سوٹ ہے دولے دے بہنوئیاں دا سوٹ ہے انہاں دے اے خرچے نے انہاں دے اے خرچے نے اے میں کہ کتھے لکھے ہے پتہ نہیں اسی کدوں اس رسوماں چوں نکلاں گے رسم و رواج چوں نکلاں گے نکاح مشکل ہے زنا آسان ہے آج دے دور دے اندر اللہ نہ کرے جڑا دور چل رہا ہے نا نکاح اسی مشکل بنا دیتا ہے بہت مشکل ہے نکاح موت ہی مشکل ہو گیا نکاح کرنا لیکن زنا کرنا آسان ہے اللہ نہ کرے کیوں اے ساڑیاں پابندیاں ساڑھے معاملات ساڑھے رسم و رواج ہون عمرہ منڈیاں دیا 25-30 سال عمر ہوئے نکاح نہیں ہویا جی شادی نہیں ہوئی کی ضرورت ہے جدو بندن بھوک لگ دی ہے تے اودا کھان نو دل نہیں کردا جویں بچہ بالغ ہوندا ہے اودا بھی دل کرنا ہے کہ میں نکاح کراں سنت دے مطابق کیونکہ اے بھی ایک جنسی جڑے معاملات نے نا اے بھی ایک خواہشات نے اسی جان کے بلا وجہ بغیر شرعی عذر تے نکاح نو تاخیر کرنے ہیں جدی وجہ تو ساری نوجوان نسل پھر گمراہ ہوندی ہے اور خاص کرے نیٹ دا دور تے بچے نو ویسے نہیں رہن دیندا جڑی کل دی رپورٹ جیو دی میں سنی ہے کہ ایک انہوں نے ویب سائٹ فاش مواد غلط گندیاں فلمہ دی جڑی ویڈیو ہے نا ویب سائٹ بند کی تھی ہوئی ہیں تے پھر ساڑی پاکستانی قوم میں منڈیاں نوجوانہ نے ظاہر بابے تے چلوں دے نہیں انہاں وی پی این دا ایک رستہ کڑے ہیں انہوں وی پی این جڑے ویکھن آلے نا جڑے بندے وی پی این استعمال کر دینے جڑا فاش گندیاں فلمہ ویکھ دینے انہاں دی تعداد 2 کروڑ دسی ہے کل پاکستان دے اندر بولو ہن 2 کروڑ نوجوان ظاہر بزرگاں تے چلانا نہیں آندا ناراض ہو گئے میری گل تے ہن کوئی تحقیقی گل بھی سنو کیوں نہیں بابے تے چلا دے نہیں اے کون چلاوندا جڑا 2 کروڑ منڈے روزانہ گندیاں فلماں ویکھن تے ہے بھی پاکستان دے اندر او دے وجہ اسا وقت نال اپنی اولاد دا نکاح نہیں کردا اسا وقت نال اپنی اولاد نو ویاں دے نہیں انہاں دا نکاح جدوں نہیں کران گے ادھروں پھر جہیز جیسی لعنت اتو برات جیسا ظلم ہیں جی حالانکہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدوں بچہ بالغ ہو جائے وہ نکاح کر دیو جڑا بندہ بالغ ہے نکاح کرن دی استطاعت رکھدا ہے نکاح کرے استطاعت کیے لڑکی دا مقام وہ واسطے روٹی پانی دا انتظام بس اور کچھ نہیں تے فرمایا جے نکاح کرن دی طاقت نہیں تے پھر وہ نوجوان نو چاہیے روزے رکھے تاکہ وہ دا نفس کمزور ہوئے وہ دا گناہ والے پاسے توجہ ہی نہ ہوئے نہ سی نکاح کرنے تے نہ سی روزے رکھنے نہیں سمجھے میری گل جڑے نوجوان بیٹھے ہو اللہ تہاڈیاں جوانیاں پاکیزہ رکھے ماشاءاللہ مسجدے آئے ہو اگر دین نال وابستہ ہو تے ٹائم نال آئے ورنہ تے لوگ جمعے دے اینڈ تے آندے نے تہاڈا آنا بندا ہے حق اسلام دے اندر اسلام سیکھنا چاہیے میرا سوال ہے کہ کیا اسی روزے رکھ رہے ہیں نوجوان جدو روزے بھی نہیں رکھے گا تے نکاح بھی نہیں کرے گا تے گناہ تے پھر آٹومیٹک ہوئے گا جدو حضور فرمایا جے نکاح کرن دی استطاعت تے پہلے نکاح کر النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی فرمایا نکاح میری سنت ہے جڑا میری سنت تو بلا شرعی عذر منہ موڑے ہو ساڑے چو نہیں یعنی وہ میرے رستے تے نہیں یہ نکاح بھی نہیں کرنا تے روزے بھی نہیں رکھنے پھر جب کھانا بھی ہے تے نفسانی خواہشات جدو ابرن گیا پھر بندہ گناہ والے پاس جاندہ کہ نہیں جاندہ ہے جی پھر جناب والا اگر زنا میسر نہیں اللہ نہ کرے پھر ایسے ایسے کیسز بھی سامنے آدھے نے کہ نوجوان اپنے ہاتھ نال اپنی جوانی برباد کر رہے ہیں اپنے ہاتھ نال قیامت والے دن
اللہ پاک اس بندے لعنت فرماندا اس بندے تے، حدیث پاک ہے جڑا اپنے ہاتھ نال اپنی جوانی ضائع کرے، اپنے ہاتھ نال اپنے تے غسل واجب کردا ہے، اپنے ہاتھ نال جڑا بندہ اپنے تے غسل واجب کرتا ہے، نبی پاک نے فرمایا اللہ دی اس تے لعنت ہے، اللہ دے ہر فرشتے دی اس تے لعنت ہے تے قیامت والے دن اللہ انہوں جنت دی خوشبو نہیں سونگن دے گا جڑا یہ حرکت کردا ہے۔ بغیر توبہ تو اگر کوئی مر گیا وہ جنت دی خوشبو نہیں سنگ سکے گا تے فرمایا جڑا یہ حرکت کردا ہے رب کائنات انہوں جنت دی خوشبو بھی نہیں دے گا، اور فرمائے گا اے جڑی تیری نسل دنیا وچ نکاح دی وجہ تو آنی سی تے تو ہاتھ نال ضائع کیتی ہے، اینو زندہ کرے دے وچ جان پا۔ اللہ پاک سانو اپنا معاشرہ پاک رکھن دی توفیق عطا فرمائے۔ اس دور دے اندر میں سمجھنا ہوں نوجوان اللہ دا ولی ہے جنہیں اپنے آپ نو سنبھالیا ہوئے۔ میرے تو کو پوچھے نا کہ ولی کون ہے، میں آکھنا بھی جڑا نماز پڑھے 5 وقت دی اپنی جوانی نو سنبھال کے رکھے، حلال کماوے حلال کھاوے، اس تو بڑا ولی کوئی نہیں۔ یہ دور ایسا جا رہے ہیں، توجہ ہے نہیں میرے بات؟ اور مکے دے اندر رواج ہون بھی ہوئی ہے، اور عرب دے اندر کیوں 4 شادیاں کر دے، بوجھ ہی نہیں ہے جہیز دا، منڈے دے ہوتے بوجھ ہے، جب منڈا جناب کمائے گا وہ دا اپنا کاروبار ہے، انہیں والدہ نے مکان دیتا چلو بالغ ہوئے شادی کرو جی، ایتے ساری ایتے کڑیاں دا باپ ہونا تے جرم ہے ساڑھے معاشرے دے اندر، بیٹی دا باپ ہونا تے سب تو بڑا جرم ہے نا۔ حالانکہ نبی پاک علیہ السلام نے اللہ 4 بیٹیاں عطا فرمائی، حضور نے تے بشارتاں دیتیاں جڑا بیٹی نو پال کے جوان کر کے نکاح کرے جنت میرے نال انج ہوے گا جی میں 2 انگلیاں کٹیاں نے، تے جدوں بیٹی پیدا ہوے تے باپ پریشان ہو جاندا، کیوں یہ ساری جہیز تے خرچہ ہو بھی ساڑھے دی میں، ہن بچی اس تو بڑا ظلم اگلا بھی ہے، کڑی ویائی گئی ہے ڈلیوری دا ٹائم آنا پھر بچی ساڑھے گھر، توجہ ہے جی؟ نسل کسے اور دیئے، نسل داماد دیئے، ڈلیوری دا خرچہ سوریاں دے پہ گئے، پھر نانکی شکل ایدہ پہی وہ شوشکی کہندے نے انہوں، بچہ ماشاءاللہ بڑا ہو گیا 6-7 مہینے، او خرچہ، کیس دا خرچہ، اپریشن دا خرچہ، ڈلیوری دا خرچہ، وہ بھی والدین دے ذمہ کئی ہوندے نے جڑے ماشاءاللہ کر دیندے نے خدمت، پھر ظلم ہے بچے نو لے کے جانا، کھڑونے لے کے دینے نے، یعنی ہر وہ سارے دا سارا عورت دے گھارا لیندے پا دیتا جاندہ ہے۔ سانو انہا رسم و رواج تو نکلنا پہنا ہے، لیکن مسئلہ ہے بھی ایسی سنتے لینے عمل تے نہیں کر دینا، لیکن میرا تے کام میں پیغام دینا جڑا صحیح رستہ اسلام دا وہ دکھانا ہے، کرنا دا چسکا اپنی جگہ تے مسائل بھی سنیا کرو۔ ہون نبی پاک علیہ السلام دے ابا دی شادی مکے چوئیے تے حضرت آمنہ پاک دے والدین لے کے آپنوں مکے آئے، اور ادو یہ بھی رواج ہوندہ سی، آج بھی کئی کھاندے پیندے گھرانے دے لوگ جڑے نے اپنی اولاد نو نکاح دے ٹائم مکے لے جاندے نے تے خانہ کعبہ دے تو اوتھے نکاح ہوندہ ہے، ایویں حج دے دنوں وچ بھی لوگ آندے سن تے آ کے اوتھے نکاح بھی کردے سن، حج بھی پڑھدے سن تے حضرت آمنہ پاک دا نکاح حضرت عبداللہ نال مکے وچ ہویا ہے، لیکن آپ دے جڑے والدین نے او مدینے وچ نے، نبی پاک دے نانکے مدینے وچ نے، تے جدو جناب والا حضرت عبداللہ دا نکاح حضرت آمنہ دے نال ہویا ہے، چند دن گزرے نے، کوئی چند ہفتے گزرے یا چند مہینے گزرے، اللہ دا حبیب اپنی ماں دے شکم اقدس دے اندر جلوہ گر ہویا ہے، میرے نبی دا نور حضرت آمنہ پاک دے شکم مبارک دے اندر جدو جلوہ گر ہویا ہے، حضرت عبداللہ پاک کئی ہفتے اپنی بیوی کو رہنے، شریکہ حیات کو رہنے، حضرت آمنہ کو رہنے، میاں بیوی نے آپس دے اندر وقت گزارے آئے، لیکن جدو جناب والا معاملات ہوئے نے معیشت دے، حضرت عبدالمطلب نے ایک دن حضرت عبداللہ نے فرمایا بیٹا تیری شادی ہو گئی ہے، تیری بیوی آ گئی ہے، خرچہ ہون تیرے ذمہ، تیرے معاملات تیرے ذمہ نے، کوئی کمان دا بھی معاملہ ہونا چاہیے ہے۔ حضرت عبداللہ پاک پہلے بڑی آزادی نال وقت گزارے تھے سن، جدو شادی ہو گئی حضرت عبدالمطلب نے فرمایا بیٹا ملک شام والقافلہ جا رہا تجارت دا سامان لے کے، میں چاہنا تو بھی جناب والا اس کافلے دے اندر سامان نہ لے کے جاؤ، جدو سامان لے کے جامیں گا کوئی جناب والا خرید و فروخت کریں گا، بچت ہوئے گی گھر دے اندر، جناب والا معاملات آسان ہو جان گے۔ حضرت عبداللہ اپنے والد محترم حضرت عبداللہ دی خواہش دے اتے سامان لے کے گئے نے، آپ جناب والا ملک شام گئے، شام دا رستہ مدینے جو ہوندا جاندا ہے، جدو واپس ملک شام تو واپس آئے نے، ادھر حضرت آمنہ دن رات حضرت عبداللہ دا انتظار پہیاں کر دیاں نے، ہر بیوی اپنے خامن دا انتظار کر دیئے، میرا خامد بار سفر دے گیا ہے، اے واپس آئے گا، جناب والا خوشیاں آنگیاں گھر دے اندر رزق آئے گا، رونق آ جائے گی، ہر عورت دی خواہش
خواہش ہوندی ہے میرا خامد باروں کامیاب واپس لوٹے. حضرت آمنہ بی دے امرات انتظار کر دیا نے کدوں حضرت عبداللہ واپس آن گے. لیکن حضرت عبداللہ جدو ملک شام جو واپس مدینے دے اندر آئے ایتھے آکے آپ دی طبیعت خراب ہو گئی ہے. وہ دی وجہ میں رب کائنات نے میرے نبی نو در یتیم دا لقب عطا فرمانا ہے. میرے آقا علیہ السلام نے سارے زمانے تے میرے نبی دا سایہ ہے. اللہ فرماندا ہے کسے دا کوئی سایہ میرے نبی تے نہ آئے. وہ دی وجہ میں فرمایا جیڑا بھی نبی دی خدمت کرے گا انہوں دا صلہ دیتا جائے گا. باپ دا حق بندا ہے اولاد دی خدمت کرنا. لیکن اللہ نے میرے نبی دے والد نو پہلے ہی دنیا تے لے لے آئے. وہ دی وجہ دستے نے مفسرین کرام فرمایا جدو حضور علیہ السلام دے شکم دے اندر آ گئے اللہ نے حضرت عبداللہ دا وصال فرما چھڑیا. کیوں؟ فرمایا باپ بے شک باپ ہے پر باپ میرے نبی دا باپ ہے. میں نہیں چاہتا کوئی میرے محبوب علیہ السلام دا والد بھی ہوئے کہ جدو خدمت کرے میرے محبوب دے والد دی تے محبوب تے واجب ہوئے گا والدین دی فرما برداری کرنا ماں باپ دا احترام کرنا واجب ہے ہر بندے دے ہوتے. لیکن فرمایا میں دنیا دے اندر ہر بندے نو او دے تے فرض قرار دیتا ہے میرے یار دی عزت کرو. لیکن کائنات دے اندر کسے تے واجب یا فرد نہیں کہ چاہے وہ باپ بھی کیوں نہ ہوئے میرے محبوب دی عزت کرن. وہ دی وجہ ہے فرمایا عزت جدوں بھی کرنی ہے میرے یار دی کرنی ہے. کائنات دے اندر ہر بندہ میرے یار دی عزت کرے گا. میرا محبوب اگر عزت کرے گا تے میں صرف خدا دی عزت کرے گا. اچھی بات نہ بولو ذرا. خالق کائنات قرآن پاک کے اندر فرماتا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اللہ فرمایا پہلے میری نماز نہیں پہلے میرا روزہ نہیں حج زکات بعد دے اندر وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ پہلے یار دی عزت کرنی ہے پہلے میرے محبوب دی توقیر کرنی ہے. اس واسطے نبی پاک علیہ السلام دے والدین دا وصال مبارک پہلے ہو گیا ہے. کوئی عمر نہیں حضرت عبداللہ دی 22 سال عمر مبارک کوئی زیادہ عمر تے نہیں. میرے نبی دے پیارے ابا جان حضرت عبداللہ پاک جدوں آئے نے مدینہ دے اندر بیمار ہو گئے. آپ اپنے سسرال دے اندر موجود نے. سسرال والے بڑا علاج کیتا لیکن جناب والا جانبر نہ ہو سکے. رب کائنات دا حبیب در یتیم بنن والا ہے. حضرت عبداللہ دا وصال ہو گیا ہے. ایتھے ہی آپ دا روزہ مبارک ہے. میرے آقا علیہ السلام دی پیاری امی جان نو جدوں پیغام پہنچیا جڑی دن رات انتظار کر دیے خامن دے لوٹن دا اے جناب والا مال و اسباب لے کے آن گے. اے جناب والا تجارت جو فائدہ ہوئے گا اس جناب والا دولن نو جدی شادی نو بھی زیادہ عرصہ نہ گزریا ہوئے تے جدوں اے معاملات ہو جان جدوں اپنے جوان سالہ خامن دی موت دی خبر ملے آپ فیصلہ کر اس دولن دے دل دی کیا گزری ہوئے گی او دی کیا کنڈیشن ہوئے گی جڑا چلے آ جاندہ جدے نال وقت گزریا ہوئے جدے بندہ نکاح دے اندر آیا ہوئے اس دولن دے حالات کیسے ہونگے. اللہ نہ کرے کسے دا دنیا تو ٹر جائے اس عورت دا جینا بڑا اوکھا ہو جاندہ ہے او دے معاملات بڑے اوکھے ہو جاندے نے. حضرت آمنہ پاک جڑے پاک نبی دی پیاری امی جان ہے جدوں اونا دا خامت دنیا تو گیا ہوئے گا دس میرے پاک نبی دی امی دی دل تے کیا گزرے ہوئے گی. تے میاں صاحب بڑی گل کروان فرماندے نے فرمایا توں بیلی تے توں بیلی تے سب جگ بیلی اتے ان بیلی وی بیلی او سجنا باجی محمد بخشا سنی پئی حویلی سہ سہ جوڑی سنگت دے ڈٹھے اتے آخر وتھاں پیاں
او جنہ باجے ایک پل نہ سی لنگدا تے ہن شکلاں یاد نہ رہیاں قربان جاواں حضرت آمنہ پاک نے جو خبر ملی ہے ادھروں جناب والا حاملہ بھی نے سرکار آپ دے شکم دے اندر جلوہ کرنے حضرت آمنہ بڑیاں رویاں حضرت عبدالمطلب بڑے روئے پھر روئن کیوں نہ سارے مکے دی اکھ دا تارا ہوئے بولو یار ذرا سبحان حضرت عبدالمطلب دی اکھ دا تارا پورے مکے دی اکھ دا تارا ہر دل عزیز شخصیت سونا بھی راج کے کوئی مکے دی ایسی آنکھ نہیں جڑی اشکبار نہ ہوئی ہوئے کوئی ایسا دل نہیں جڑا نہ رویا ہوئے کوئی ایسے مرد و عورت نہیں جناب عبداللہ دے آنسو نہ بائے ہون لیکن اللہ دی کرنی ایسی ہے اللہ قرآن پاک دے اندر فرماندہ ہے فرمایا محبوبہ ساتھنو یتیم بنایا ہے لیکن پھر تواڈی سخاطر ساری کائنات نو تواڈا صدقہ عطا فرمایا ہے خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندہ ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى قرآن دے ناتے بھی سبحان اللہ نہیں آکھ دے میں عمران خان دے قصیدے پڑھا بولا کرو ذرا قرآن دے ناتے اچھی آواز نہ سبحان اللہ آکھو اللہ فرماندہ سونے عالم یجد کا یتیمن فآوا کیا ایسا تنو یتیم نہیں پایا پھر تواڈی پرورش نہیں فرمائی اس یتیمی دا ذکر پیا کرنا اور رب دا قرآن دوسرے مقام تے حضور دے والدی قسم پیا کھاندہ آکھو تے پڑھا جڑے نہیں سننا چاہتے 2 منٹ منہ تھلے کر لو جڑا سننا چاہتا اچھی آواز نہ بولے ذرا سبحان اللہ جی آج جناب والا ساڑھے ابے دی کو گل کرے اسی خوش ہونے میرے نبی دے ابے دی گل رب دا قرآن پہ بیان فرماندہ ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد حل بهذا البلد ووالد وما ولد اللہ فرماندہ میں نو قسم ہے اس شہر دی جتے میرا یار پھردا رہا ہے انت حلم بہذا المحبوبہ تیرے قدم لگ گئے نے میں تا مکے دی قسم کھا دیئے اکے فرمایا ووالد وما ولد فرمایا میں نو والد دی بھی قسم ہے تے ولد دی بھی قسم ہے مفسرین فرماندے نے والد تو مراد میرے نبی دا ابا عبداللہ ہے ولد تو مراد میرے نبی دا میرے نبی پاک دی ذات میرے نبی محمد الرسول اللہ ہے اللہ حضور دے ابے دی قسم پہ کہندا ہے مولوی کہندے نے معاذ اللہ حضور دے والدین صاحب ایمان کوئی نہیں اگلا جمعہ میں حضور دے والدین دا ایمان بیان کرنا ہے آپ میں دسنا میرے نبی دا پیارا ابا جدو وصال کر گیا حضرت آمنہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے فرمایا میں بڑی روئی مکے دا ہر بندہ ہی بڑا رویا ہے لیکن جانوانا نال کوئی داتے نہیں سکتا مرنا نال کوئی مارتے نہیں سکتا بولو تے صحیح ایتے تے کئی نوجوان بیٹھے نے میں ادھر بغیر نہیں رہ سکتا ہیں جی کوئی نہیں کسے نال جاندا ہاں یار الہ میرے نبی نا توجہ ہے جی جیڑے کہندے سی مران گے نال تیرے آج اونا بھی بازیاں ہاریاں نے
جدوں باغ چی خزانے وال کھولے ہو پنچھی اڑ گئے مارے اڑاریاں نے کیوں جی جدوں آ جائے نا ادو جڑے کہندے سن منٹ نہیں رہ سکتے وہ بھی جناب والا ٹائم نال ہی اگاں پیچھے ہوندے نے تے جڑے ترس دے دید نو دنے راتی تے اج اونا بھی باریاں ماریاں نے محمد بوٹیاں جھوٹائی جگ سارا اوے کملی والے دیاں سچیاں یاریاں نے اچھی بات نہ بولو ذرا سبحان اللہ حضرت آمنہ پاک سرکار دی ولادت ہو گئی آکو سبحان اللہ دل نو چین آ گیا ہے کہ چلو عبداللہ دی نشانی تے آ گئی پھر کھیڑ لا گئی ہیں ادھر پھر جناب والا حضرت علیمہ دونوں لے گئی ہیں پھر معاملات گزر دے گئے 5 سال دارسہ گزر گیا پھر جدو میرا نبی واپس آیا حضور جدو آئے نا حضرت آمنہ کل دوبارہ تے ماں نے پھر بڑے چاہ پورے کیتے تے پتر جدو پیارے محمد جیسا ہو ودوہا دا مکھ آکو سبحان اللہ دا تار یاسین دا سیر علم نشرہ دا سینہ واللیل دیاں ظلفاں لاؤ قسم بیاد البلد دی پیاری ٹور علم نشرہ دا سینہ واللیل دیاں ظلفاں یاسین دا سیرہ جڑایا آپ نہیں بولدا جدوں بھی بولدا ہے دے وچوں رب آپ بولدا ہے ایڈا سونا پتر جنوں مل جائے اوچی بات نہ بولو ذرا ترجمہ نہ کرا یار ذہن چیک شیر آ گیا جا کو تے پڑھئے اینج نہیں پھر جمیل کے پڑھو گے تے پھر میں پڑھاں گا جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے جسے مل گیا یا اللہ جڑا پڑھے حضور دے روضے تے جا کے پڑھے جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے بھلا باغ جنتی کو وہ کیا کرے گا مدینے میں جسے کو ٹھکانہ ملا کسی کو زمانے کسی کو جہاں کی دولت ملی ہے کسی کو زمانے کی حکومت ملی ہے میں اپنے مقدر پہ قربان جاؤں مجھے یار کا آستانہ ملا نمازیں پڑھے جاؤ اذانیں دیے جاؤ شب و روز سجدوں پہ سجدے کیے جاؤ شب و روز سجدوں پہ سجدے کیے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا نمازیں اسی کی نہ بولو تو اڈا مقدر ہے نمازیں اسی کی اذانیں اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا ہے نمازیں اسی کی
خزانے اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا ہے. ایک دفعہ سارے آنکھوں نا جسے مل گیا کمیلی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے. بھلا باغ جنتی کو وہ کیا کرے گا مدینے میں جسے کو ٹھکانہ ملا. توجہ ہے جی. ہون حضرت آمنہ پاک حضور دی بڑی خدمت کی تھی لیکن شوہر دی جدائی تے جدوں دا نکاح ہویا ہے مدینے نہیں گئیاں. جدوں دا نکاح مبارک ہویا مدینے تے دل وچ ارمان بڑے نے کہ چلو ہور نہ صحیح حضرت عبداللہ دی قبر دی زیارت ہی صحیح. قربان جا مرد پہ کرنا جدو 6 سال دا عمر مبارک میرے نبی دی ہوئی ہے. حضور دی عمر مبارک 6 سال ظاہری 6 سال مبارک میرے نبی پاک دی تے ویکھنے چ حضور 9 سال دے لگن. سمجھدار باشعور نبی پاک علیہ السلام تو کدے ایسی کوئی حرکت نہیں ہوئی جڑی عام بچے کدے لڑ پائے تے کدے کھیڑ دے ہوئے مٹی نال کپڑے لپیٹ لے تے یہ تے وہ نا بالکل صاف ستھرے طیب طاہر معطر معمبر سمجھدار گلاں. تے حضرت عبد المطلب نے حضرت آمنہ آکھن لگیاں ہن میرا پتر محمد تکڑا ہو گیا ہے جے اجازت ہوئے تے انہوں ایک دفعہ نان کے نال بھی ملا لے آواں تے انہوں اپنے ابے نال نہ ملا لے آواں. ہن تکڑا ہو گیا ہے تے میرا دل کرنا ہے میں اپنے بیٹے نو انہاں دے ابے دی قبر تے نہ لے جاواں. میرے آقا امام الانبیاء سید الانبیاء علیہ علماء بیان کرنا حضرت عبد المطلب نے اجازت عطا فرمائی. فرمایا کوئی بندہ تے میں تھوڑے نال نہیں بھیج سکدا. حضرت آمنہ فرماندیاں نے ابا جی تانوں کچھ کہن دی لوڑ کوئی نہیں. محمد تے ہوندے مینوں کسے ہور بندے دی لوڑ بھی کوئی نہیں جے دے نال پیارا محمد ہوئے. برکتاں دے حضرت عبد المطلب بھی ویکھ چکے سن بچپن تو لے کے ہن تک. حضرت عبد المطلب نے اجازت عطا فرمائی. میرے نبی پاک علیہ السلام دی پیاری امی جان آپ دی لونڈی نام حضرت ام ایمن نام برکت بھی بی بی برکت بھی آندا ہے. حبشہ دی عورت ہے حبشی باندھی ہے حضرت عبداللہ دی ملکیت دے اندر سی. پھر حضرت عبداللہ دے وصال تو بعد حضور علیہ السلام دی امی دی خدمت دے اندر آ گئی. پھر جدو حضرت آمنہ دا وصال ہویا ہے پھر انہاں ساری زندگی میرے نبی دی خدمت وچ گزاری ہے. پھر جدو سرکار جوان ہو گئے نے میرے نبی نے پھر ام ایمن دا نکاح حضرت سیدنا زید بن حارث دے نال فرمایا ہے. اگے چل کے معاملات میں عرض کراں گا. ہن اترا نفوس قدسیہ دا قافلہ حضرت ام ایمن میرے پاک نبی دی پیاری امی جان حضرت آمنہ تے نال سرکار علیہ السلام دی ذات مقدسہ. ایک گل یاد رکھنا جدوں تک عورت دی اولاد نہ ہوئے اودوں تک جناب والا عورت اپنے آپ نو غیر محفوظ سمجھ دیئے. خامد جناب والا ہور شادی بھی کر سکدا انہوں دھڑکا لگیا رہندا ہے. جدوں عورت دا پتر پیدا ہو جائے زمانے دی گل پیا کرنا جدوں بیٹا پیدا ہو جائے جڑے شادی شدہ حضرات بیٹھے ہو میری گل تے توجہ کرو گے. جدوں بیٹا پیدا ہو جائے بیٹا تھوڑا چلن پھرن والا ہو جائے عورت دی توجہ اپنے خامد والے پاسوں ایسومیٹک تھوڑی تھوڑی گھٹ دی جاندی ہے. اونوں آسرا ہو جاندا ہے کہ ہن خیر ہے ہن میرا پتر ہے. تے جدوں پتر جوان ہوندا ہوے پھر جناب والا ماما دے چاہ ہوندے نے آکھدی کوئی نہیں میرے دکھڑے مکن دا ٹائم آ گیا ہے میرے حالات بدل جان گے میرے معاملات ٹھیک ہو جان گے. آپ ایمان نال دس اے ساڈے کملے رملے پتلاں دے ماما دے خیالات نے تے جڑا سارے نبیاں دا سردار بن کے آیا ہے اس نبی دی ماں دے کیسے خیالات ہون گے. حضرت آمنہ فخر دے نال میرا پتر محمد میرا شہزادہ پیارا محمد نبی پاک علیہ السلام دی انگلی پکڑ دیاں نے کدے خدور ماں دے سجے ٹردے نے کدے دوے پاسے ٹردے نے کدے اگے کدے پیچھے. امی میرے ہوندے ٹینشن لین دی لوڑ کوئی نہیں. سفر جناب والا جنگل بیابان ہے مکے تو لے کے مدینے تک 400 میل دا سفر ہے. کتنا
400 میل سفر ہوئے پھر 2 عورتاں تے نال حضور دی ذات ہوئے تے ان مبارک 6 سال ہوئے آپ دس لیکن حضرت آمنہ تے حضرت ام ایمن فرماندیاں نے نہ سانو رات نو کوئی فکر ہوئی ہے نہ سانو دن نو کوئی ٹینشن ہوئی ہے ایک کوئی تسلی سی جڑا ساڑے نال ساڑا نگہبان بن کے پیا جاندا ہے اے کوئی عام بچہ نہیں اللہ دے فرشتے اس پیارے محمد دی حفاظت فرما دے اچھی بات نہ بولو ذرا سفر ہی ہوندا ہے جو ہے جی وہ بولو تے صحیح سفر ہی ہوندا ہے جڑا بھی چنگا ہوئے سفر کار دا ہوئے بس دا ہوئے ماں باپ رشتہ دار بہن بھائی بیوی بچے تو دوری ہوندی ہے سفر دے اندر لیکن السفر و ظفر سفر کامیابی دی چابی بھی ہے سفر ہجرت وچ برکت بھی ہے سفر وچ برکت بھی ہے فضیلت بھی ہے سفر دی سفر کرن والے دا رزق و شادہ بھی ہوندا ہے گھر بیٹھے کچھ نہیں لبنا باہر نکلنا پیندا ہے سفر کرنا پیندا ہے تے سفر حضور فرماندے نے 1 میل بھی ہوے تے بڑا پریشان کن ہوندا ہے تے 400 میل سفر توجہ ہے جی اللہ اے سفر تے سارا نو بار بار عطا فرماوے نا جڑا اونچا بولے ضرور جائے تے سفر دے متعلق عارفان سلطان بڑی گل کی آپ فرماندے نے فرمایا چڑھ وچ نا اتے کریں روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچی وے پھران نمانے اتے لالا دے ونجارے ہو شالا مسافری ہوئے کوئی نہ تھیوے اتے ککھ جنا تو بھارے ہو تاڑی مار اڑانا باہو اسی آپے ہی اڈن ہارے ہوں اچھی آواز نہ سبحان اللہ سفر ہر ایک مشکل ہے لیکن سفر مکے دا ہوئے یا مدینے دا ہوئے کیونکہ شاعر بڑی گل کی تھی دنیا دیا سفران تو بندہ آکھ بھی تے جاندہ ہے پر سفر مدینے دا ہر بار بڑا سفر مدینے دا ایتے کہندے نے جناب سفر بھی مکے دا ہوئے تے مدینے دا ہوئے تے نال پیر بھی ہوئے تے میں کہا کڈا سونا سفر ہوئے گا مکے تو مدینے دا سفر ہے تے سارے نبیوں دا پیر نال ہے حضور مدینے پہنچے مدینے دے اندر حضور نے وقت گزاریا اے تو حضور واپس آئے حضرت آمنہ دا وصال ہویا تے حضور دے والدین دا ایمان اگلے جمعے میں بیان کرنا ہے کہ اہل سنت دا کی موقف ہے کہ حضرت عبداللہ تے حضرت آمنہ دا ساڑھے نزدیک کی مقام ہے چونکہ سردیاں دے دن نے اس واسطے پوری کوشش ہوئے گی آندہ تو 30 منٹ تے تقریر ختم ہو جائے ادھر پہلے دن دے پھر اسلام میں قوالی جائز ہے یا نہیں اے سوال ہویا جناب اسلام چ قوالی جائز ہے یا نہیں گل لے قوالی تے جائز ہے پر قوالی شرطاں نال جائز ہے ہر بندہ نماز پڑھا سکتا ہے بھئی تواڈے چ بولو بھئی جدی داڑھی پوری نہ ہوئے نماز پڑھا سکتے نہیں بول دے تسی پڑھاندے رہندے ہو کیوں جی ہر ایک چیز دی شرط ہوندی ہے قوالی دیاں بھی شرطاں ہوندیاں نے توجہ ہے جی قوالی دی اعلی حضرت فرماندے نے قوالی دیاں شرطاں میرے امام نے دسیاں نے مزامیر نہ ہون اے ٹول تماشے تو پاک ہوئے اچھا سنن والے بھی اہل ہون پڑھن والا بھی اہل ہوئے جڑا قوالی پڑھ رہا ہے باشرہ ہوئے سنن والے بھی باشرہ ہون ہر ایک نو اجازت نہ ہوئے آن جان دی با وضو بیٹھے ہون کلام بزرگاں دا پڑھیا جائے جڑا قرآن دے خلاف نہ ہوئے سنت دے خلاف شریعت دے خلاف نہ ہوئے حدیث دے خلاف نہ ہوئے پھر جائز جڑی اس وقت قوالی ہو رہی ہے اے دے وچ ایک شرط بھی نہیں پائی جاتی توجہ ہے جی اے میسج دی گل پہ کرنا اسی چشتی قادری سہروردی نقشبندی سارے دے غلام ہیں ٹھیک ہے جی لیکن نک تے مکھی بہ جائے بندہ نک نہیں اڑاندا مکھی اڑاندا ہے قوالی جائز ہے پر قوالی جڑیاں غلط چیزاں نے او ناجائز ہیں قوالی سنو لیکن شرطاں نال سنو پڑھن والا باوضو ہوئے باشرہ ہوئے اے تے قوالاں شراب پیتی ہوندی ہے
میرا دعویٰ ہے کوئی میں ٹھٹلاوے میرے نال مناظرہ کرے میں تیار ہاں 99% قوالوں دے عقیدے ٹھیک نہیں ایک گھٹ ایک دی بھی میں گنجائش رکھی ہے ورنہ 100% بھی کہہ سکنا میں 99% قوال رافضی نے تبرائی نے تفضیلی نے صحابہ دے ابو بکر دی شان کیوں نہیں پڑھ دے عمر پاک دی شان کیوں نہیں پڑھ دے عثمان پاک دی شان کیوں نہیں پڑھ دے مولا علی دے اسی نوکراں میرے تو بڑا علی علی کرنا مان ہے جمع ہی کوئی نہیں اے جدوں میں ذکر علی سناواں گا تے پھر تسی کلیاں بیٹھ کے فیصلہ کرنا بھی اسی بھی عمر گزری علی دا ذکر سننے ہاں تے رضوی صاحب بھی سنائیے ساڈے تو بڑا مولا ہی مان ہے جمع ہی نہیں میرے تو وڈا نہ حسینی ہے نہ حسنی ہے لیکن جنہ کما تو مولا علی روکیا میں انہاں دا آپریشن بھی تے کرنا ہوندا ہے نا ہاں جی سیدھیاں جڑیاں گلاں نے دور حاضر دے اندر جڑی قوالی ہو رہی ہے سیال شریف ہوندی ہے وہ قوالی اس وقت سیال شریف و قوالی ہوندی ہے بغیر کسی قسم دے مضامیر تو ہوندی ہے باقی جننے بھی آستانے نے کوئی بھی ہے اللہ ماشاءاللہ میرے نے علم چ نہیں ہے کہ وہ قوالی اس صاحب نال جڑی شرطاں تے ہوئے میں کسی دے او نہیں گل کیتی میں اوورال گل کیتی ہے کوئی بھی آستان ہے جہاں مینوں پتہ ہے وہ سیال شریف ہے باقی کدھرے ہوندی ہوئے تو کوئی پتہ کوئی نہیں تے باقی ساڈے اج کل جڑے حالات چلدے نے پے تسی آپ دسو یہ گلاس کچ دے تے بابے دے دوارے تے دیوانے نچ دے قوالی ہے یہ قرآن چاہیا ہے یہ حدیث چاہیا ہے اس قسم دی کیڑی قوالی ہے ناراض ہو گئے ہو اس قسم دی کیڑی قوالی ہے قوالی ہے تسی پڑھ طلع البدر علینا پڑھو قوالی ہے تسی پڑھنا تے قصیدہ بردہ شریف پڑھو قوالی دے اندر پڑھنا ہے وہ چیزاں ہن قوالاں کول بھی کوئی نہیں نہ سنن والے ہو رہے نے ہیں جی تے قوم جڑے پاسے لگی ہے ہن دھوم تڑکے والے پاسے سی سب زیادہ ہن چلو قوال تے پھر بھی چلو انہاں دی ایک فیلڈ ہے نا بھی وہ قوالی کردے نے پتہ ہے بھی پوری پارٹی ہوندی ہے یہ جڑی تہاڈی نعت خوانی ہو رہی ہے یہ قوالی ہوندی ہے کہ نعت خوانی ہوندی ہے اے جڑے بابے بیٹھے نے جنہاں محمد علی ظہوری نو سنیا جنہاں آدم چشتی نو سنیا اے جڑے بیٹھے نے جنہاں مشتاق قادری نو سنیا تے اج جڑے نعت خواں ہونا ایک نعت خواں دی ویڈیو وائرل نہیں ہوئی پئی اے جڑے نوجوان بیٹھے ہو تانوں پتہ کوئی نہیں شہباز قمر فریدی نے جڑیاں حرکتاں کیتیاں نے کیا مسلک دا بیڑا غرق نہیں کیتا اس بندے نے جڑے منڈے بیٹھے نے شہباز قمر فریدی جڑا ہے وہ عورت نال زنا کردا پھڑیا گیا اس تے ایف آئی آر ملتان دے وچ بھی لاہور دے اندر بھی او دی ویڈیو وائرل ہے آڈیو وائرل ہے جی تواڈے نال خاں تواڈا پیسہ لے کے تے وہ عیاشیاں کردے نے تے جڑا بندہ تواڈے تانوں حق دیاں گلاں سناوے ایمان دی گفتگو کرے تواڈا عقیدہ بچاوے دیوبندیاں بابیاں شیعہ مرزائیاں دے سوالاں دا تانوں جواب دے ہیں جی او دے نال جڑا ساڈی قوم دا سلوک ہے او سانوں پتہ ہی ہے تواڈا میں واضح آکھنا نا سنیاں دا پیسہ میرا ایک کلپ بڑا وائرل ہے میں کہ سنیوں تواڈا پیسہ 2 نمبر پیر کھا گیا 2 نمبر قوال 2 نمبر نعت خاں لٹ کے کھا گیا دیوبندیاں دا پیر مولوی دیوبندیاں دا قوال او بھی مولوی دیوبندیاں دا نعت خاں انہاں ایک کوئی مرکز بنایا اپنے امام اپنے عالم دین نو ترجیح دیتی انہاں دے مدرسے آباد نے کسے قوال مدرسہ بنایا ہوئے تے دس کسے نعت خاں بنایا ہوئے تے میں انداز ناراض ہو گئے ہو کیوں جی کسے قوال دا مدرسہ ہوئے جنہیں دین دی خدمت واسطے کوئی قوال ٹکیا ہوئے کدے ختم نبوت دے موضوع تے میں نو پھڑیا جائے کوئی نعت خاں ٹکی جا ہوئے ختم نبوت تے پیرا دیندہ میں نو پھڑیا جائے جدوں بھی ختم نبوت تے اوکھا وقت آیا ہے تے اے مسجد دے وچوں جڑا آواز اٹھانا اللہ تیرا امام ہے نا اے نہیں آواز بلند کی تھی اے نہیں تیرا عقیدہ بچایا ہے اس واسطے اس پاسے نہ لاؤ قوم پہلے ہی بڑی گمراہ ہو گئی ہے ہاں اللہ پاک عمل دے صدقے حضور دے صدقے عمل دی توفیق عطا فرما کہ عمل دی توفیق عطا فرما کہ عمل دی توفیق عطا فرما کہ عمل دی توفیق عطا فرما